السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے اوہ جے دوپہراں دا، تے اج وی دوپہر اپنی ڈیرے ہی لنگھی اے۔ تے باقی دوپہر کیوں لنگھی اے، جنہاں پچھلی ویڈیو ویکھی اوہناں نوں پتہ ہوندا کہ اسی جیہڑا نا اپنی کڑ بھا رہے آں بھو نال، مطلب کہ بھو بنوا رہے آں۔ تد واسطے جیہڑا نا ایتھے ذرا دھیان ٹپا، نالے ٹرالیاں آ رہیاں نیں، جا رہیاں نیں۔ میں کہیا چلو ولاگ وی شروع کرنے آں۔ اج تہانوں وکھانے آں بھو کنا ہویا، نالوں نال تہانوں روٹین شیئر کرنے آں کنج دا اپنا دن گزردا اے۔ ادھر اپنا مجنوں بجھے اندر، چیک کرو، ایتھے اندر بجھے آ، باہر دھپ واہوا ہوندی اے۔ ادھر اپنی نیلی وی پٹھے کھا رہی جے۔ تے ادھر اپنا راجہ صاحب اوہ کھلوتے نیں، وچھیرا اپنا نکا۔ ادھر دھپ واہوا اے، ایہہ مجھاں کوئی نئیں باہر بنھیاں، مجھاں وی ایہہ اندر ہی نیں۔ تے تہانوں کڑ وکھانے آں کل کنی ہوئی سی۔ چیک کرو، کھرلیاں ساریاں ویہلیاں نیں، مجھاں کیوں گئے نیں اندر۔ چیک کرو ہاں، مجھاں اندر نیں، طیب ہوری ادھر پٹھے کتر رہے نیں، کیونکہ ہن مجھاں نوں پٹھے پا کے تے بنھنے باہر۔ تے مجھاں چیک کرو اندر ساریاں سکون نال بیٹھیاں نیں۔ تے ہن تہانوں وکھانے آں اندروں کڑ اپنی کنی ہو گئی اے۔ ٹرالیاں کل پئیاں ہن جے چار، تے اج کل آلیاں وی چار ملا کے نو ٹرالیاں پئیاں جے اندر اپنے۔ تے بھو جیہڑا کل جنہاں پچھلا ولاگ ویکھیا، اوہناں ویکھیا ہووے دا کہ کنا سی۔ تے ہن چیک کرو، فل بھر چھڑی جے۔ چیک کرو، ایہہ اینا کو تھاں رہ گیا جی ادھروں۔ ایہہ وی جیہڑا نا، جیہڑا کوئی دو ترے ٹرالیاں ہور ہوندیاں نا، ایہہ وی پا کے بھرنی اے کڑ ساری، تے بھو ہی بھو کر چھڑنا اے۔ کیونکہ جدوں ساڈے ایتھے آ جاندا پانی، تے جدوں پانی آؤندا، فیر پان نوں مجھاں نوں ککھ نئیں لبھدا، فیر پانیاں چ پٹھے وڈھنے پیندے نیں۔ ایتکی اینا کو بھو سٹور کرنا اے، جدوں پانی آوے، پر اللہ نہ کرے کہ آوے، تے جے آوے وی تے فیر جیہڑا نا بھو نال اسی کم چلا لئیے۔ تے ٹائم ہو گیا جے 3 وجے دا، تے ہن جیہڑا نا نالوں نال ٹرالیاں ہوندیاں نیں تے بھو ایتھے واڑنے آں اندر، بندے لائے نیں آپوں تے اسی لگے وی نئیں۔ تے ہن طیب ہوری کتردے نیں پئے پٹھے، پٹھے کتر کے مجھاں بنھنیاں نیں ساریاں باہر۔ نالوں نال تہانوں روٹین شیئر کرنی اے۔ ہن اسی وی لاہنے آں، دوجے کپڑے پانے آں تے نالوں نال تہانوں روٹین شیئر کرنے آں، نالوں نال کم مکانے آں۔ بھائی، ایہہ کپڑے بدلی کر لئے نیں، ہن مجھاں بنھن لگے آں باہر آ جا کے۔ چیک کرو، مجھاں ساریاں باہر بنھ چھڑیاں جے۔ تے ہن بھو دی ٹرالی وی آ گئی اے اک ہور۔ چاڑھ چھڑیا سی۔ آ اوہ کون۔ چیک کرو بھو دی دھوڑ۔ کی؟ بھائی، مجھاں ساڈیاں نوں پٹھے پے گئے جے، تے احمد صاحب پٹھے پا چھڑے نیں۔ اچراں نوں ٹرالی آئی بیک لگی، اچراں نوں احمد صاحب پٹھے پائے نیں ساڈیاں مجھاں نوں، تے گھوڑی نوں وی تے گھوڑے نوں وی، وچھیرے نوں۔ تے باقی ٹرالی آ گئی اپنی بھو دی۔ ہن جیہڑا نا بندے جیہڑے نے لائے نیں جیہڑے، اوہ پئے ٹرالی اندر پئے سٹدے نیں، اوہ سٹدے نیں ایہہ آلی ٹرالی۔ تے جیہڑا نا اج کڑ بھر چھڑنی اے، ایہہ اپنی کنک کونی وڈھی گئی۔ تے جیہڑا نا ایہہ اونج بھو منگا رہے آں۔ تے بھو لے کے آ رہے نیں، اوہ جیہڑا سامنے ڈیرا اے نا، اوہ بندے۔ گرمی لگ گئی اے۔ چیک کرو، توڑی کنی ہو گئی اپنا بھو۔ چیک کرو، پورا توڑو توڑ چھت تک بھر چھڈیا۔ بس ایہہ بوہا رہ گیا جی۔ ایہہ توڑ جیہڑا نا سارا بھرنا اے کمرہ کڑ۔ اوئے راجا، اترو۔ جیہڑا روز لد لاندا، اوہنوں کجھ نہیں ہوندا۔ ویکھ، ڈر پیا لگدا اوہنوں۔ کڈا کو چھیڑے تینوں ڈر پیا لگدا۔ گڑ ہووے نا ایتھے، گڑ نال تے آکھنا میرے ایہہ چک ماردا۔ توں اپنے تینوں ہتھ اگے۔ اوہنے لاڈ نہیں کرنا تے توں آکھنا مینوں ماریا سو۔ میں ڈردا نہیں۔ ڈردا میں پیا توں۔ ایہہ نہیں اسے آندا۔ بس۔ تھوڑی یلو سیانے دی۔ آ۔ دند لا۔ اک دند اے۔ ہاں۔ تے ہور؟ میں اس بونگر منہ چ بھجنا۔ ایہہ دسدا تینوں ہن، توں چھیڑیا کیوں اے اوہنوں؟ اوئے بس۔ راجا، ایہنوں دس اک واری۔ ایتھے۔ تھوڑے جیہے لاڈ کرو، مچھر جاندا وا۔ صاف ہو۔ ہن ڈردا ای پیا۔ سائیکل ہی۔ ٹرالی مک گئی اے کہ سپیڈ ہے نا فیر؟ توں احمد کنے منٹاں چ سیٹ کرنا؟ میں جانی کہ بھلا کرے 500 سیکنڈ گیا۔ 500 سیکنڈ؟ ایہہ منٹ تھوڑی بندے نیں، 60 سیکنڈاں دا منٹ ہوندا اے۔ ہاں، تے میں سیٹ ہی کردا۔ بھئی، بھو دی ٹرالی اندر سٹ کتی جے، تے ہن جیہڑا نا ٹائم ہو گیا 4 دا، تے ہن کڈھنیاں نیں دھاراں مجھاں دیاں۔ مجھاں وی چیک کرو، پٹھے کھا ہڑن لگیاں نیں۔ ہن مجھاں چونے آں وچوں جیہڑیاں نیں نا، تے فیر جیہڑا نا تہاڈے نال ملنے آں۔ گرمی واہوا ہی ہو گئی اے نا۔ رج سیک ہو گیا۔ ہن کنکاں وی ساریاں آلے دوالے وڈھ کتنیاں، باقی ساریاں وڈھ کتیاں نیں، بس ایہہ ساڈی ادھر تے ایہہ رہ گئی۔ لکی کہ سارا ہی نہ چنگ جے، توں گلاں چلا۔ یار، سارا پی۔ چیک کرو، کڑ بھر چ چلی جے، چیک کرو فل۔ تے دھاراں شاراں کڈھ رہیاں نیں اساں۔ تے ہن بس ایتھے جیہڑا نا دو کو ٹرالیاں ہور ہونا پو، فیر جیہڑا نا فل ہو جانیاں، یا ترے آؤن دیاں تے یا فیر دو آؤن دیاں۔ ادھر شہاب صاحب نے صاف صفائی کیتی اے اندروں، ساڈے دھاراں کڈھدیاں نوں۔ ایہہ لگے نیں، اج شہاب پٹھے وی لیاؤنے نیں۔ چیتا رکھیں بھاویں مٹھا ہو جاویں۔ چیک کرو، اک ہور ٹرالی آ گئی اے۔ او بھائی، جیہڑا نا بھو دی اک ہور ٹرالی آ کے تے اوہ ڈیرے اپڑ گئی سی، اوہ پائی جیہڑی اوہ سٹ رہے نیں ٹرالی ڈیرے۔ تے بجلی ہو گئی اے بند، مجھاں نوں پانی تے ایہہ ڈاہ کونی، باقی دھاراں شاراں کڈھ آئے آں، پانی ڈاہنا اے، ایہہ پٹھے کترنے نیں۔ تے اساں آکھیا پہلاں جیہڑے پٹھے کھڑدے نیں، اوہ آ کے لے چلیے۔ ہن شہاب صاحب وی وڈھ رہے نیں تے ابو بھائی مار۔ کوئی خرابی ہو گئی ایہدی مشین نوں؟ اوہ فیر پیا ہوندا سی نا خراس، تے فیر پیا ہوندا سی مطلب کم چل جائے تے دو ٹرالیاں بنا کے جدوں چھٹی کراں گے، ہاں۔ فیر دلی والے لے جان۔ پر اوہ پہلاں ہی خراب ہو گئی۔ مشین جیہڑا ٹریکٹر دے نال نہیں فٹ ہوندا اوہ۔ بجلی وی لانا۔ اڈے نیں نا۔ ہن ٹرالی بن جانی، نیڑے لگ گئی۔ آہندا اوہ کوئی کراس ٹٹ گئے آ تے اوہ گلی والے چلے آ، لے گئے آ، کہندا ٹھیک اے۔ چلے آں۔ چیک کرو، ہن شہاب صاحب ہوری پٹھے وڈھدے نیں تے اسی چلنے آں ڈیرے۔ ڈیرے چل کے جیہڑا نا، جے بجلی آ جاندی تے مجھاں نوں پانی ڈاہنے آں، پانی ڈاہ کے تے فیر جیہڑا نا دوجا کم کرنے آں تے جیہڑا نا بھو والے، جیہڑا بھو لے آ رہے نیں نا، اوہناں دے تے کوئی جیہڑا نا مشین جیہڑی بھو والی، اوہنوں مسئلہ بن گیا۔ اوہ آہندے نیں اسی صحیح کرا کے تے فیر لیاواں گے۔ تے ہن جیہڑا نا پہلاں والی ٹرالی اوہناں اندر سٹ چھڑی اے۔ چیک کرو جی، بھو ادھر فل جیہڑا نا تنکت اے۔ ایہہ ادھر جیہڑا نا اوہ اوتھے جانا بھو، جنج ادھروں اتاں گیا۔ تے دو کو ٹرالیاں ہور آ جانیاں نیں بھو۔ ہن جیویں مشین اوہناں دی صحیح ہونی اے، فیر ہی بھو آؤنا اے، کیونکہ مشین نے بھو بنانا اے تے بھو آؤنا اے۔ تے باقی ایہہ بجلی کوئی نہیں آئی اج، بجلی تنگ کر لیا۔ ایہہ مجھاں نوں پانی دینا اے تے ایہہ فیر پٹھے کتر کے مجھاں نوں پانے نیں۔ اج بجلی نے جیہڑا نا تنگ کر لیا۔ 5 وج کے 41 منٹ ہو گئے نیں تے ایہہ بجلی نہیں آئی۔ لو بھئی، بجلی آئی کوئی نہیں، اساں آکھیا جیہڑے پٹھے وڈھے نیں، ایہہ لد کے لے جائیے، جیویں بجلی آئے وے دی فیر پانی ڈاہاں گے تے فیر پٹھے کتر کے پاں گے۔ ادھر ایہہ اپنی کنک پکی اے، ایہہ وی جیہڑا نا کل یا پرسوں وڈھا چھڑنی اے۔ ککھ نہیں وڈھیا شہاب، سارے مینوں پتہ احمد ہی وڈھے نیں، ہے نا؟ توں ککھ نہیں کیتا۔ ایڈا توں سٹائلش، جیویں کھال چ ڈگ پیا نا۔ تاں اوہ فٹافٹ لدنے آں ایہناں نوں رلیاں۔ نہیں، نہیں، بھاڑیاں۔ چننے وی پیندے نیں نا جیہڑے، چننے نہ نا ہون، فیر تے جھٹے چ بندہ لد چھڑے۔ لو بھئی، ریڑھا لد کے تے میں آ گیا ہاں جی ڈیرے پانی ڈوان۔ پانی شانی ڈاہ چھڑیا، پٹھے اک واری کتر کے تے احمد صاحب ہن مجھاں نوں پئے پاندے نیں۔ ٹرالی وی اپنی جیہڑا نا اپڑن لگی اے۔ ہو۔ مساں ہی پڑھتے ہو۔ صبح 6۔ آ ویکھ لو، تہاڈا اپنا منڈا ہی لگیا اے۔ توں نہ گلاں چ کر، دوجا کرن تے فیر وی۔ اپروں کٹا کھول لا ایہناں نوں کہے۔ اوہ کٹا کھول لے، کٹا۔ ایہہ نہ ہووے تے کٹا تھلے دیکھ ساڈا جو کجھ اے۔ نہیں۔ بجلی بند ہو گئی اے۔ کوئی نہیں بجلی۔ ہے وے۔ بجلی بند ہو گئی۔ ہے وے۔ کنا ڈئی آ؟ نہیں ہے وے۔ تیری مہربانی، نیکی اے تیری۔ سی ٹائپ چارجر ای تے چنگا گھٹ کے لائیں سی تاں لگے تے۔ دو لگے جی۔ اوہ لاہ چھڈ وچوں اک، جیہڑا لگیا لاہ چھڈ نا۔ میرا ضروری کم اے، جیہڑا وی لگیا لاہ چھڈ۔ بس اوئے بس۔ بھائی، بھو دیاں ٹرالیاں اپنیاں آ گئیاں نیں ساریاں جیہڑیاں۔ کڑ فل ہو چلی اے، تہانوں اگے وکھایا سی، کڑ ایس ٹرالی نال ہو جانی فل۔ تے باقی بھو اپنا ساڈا جیہڑا نا ہو گیا پورا۔ ایہہ جیہڑا نا بھو اساں منگانا اے ایہہ ہور، ایہہ نہیں، جیہڑی کڑ ایہہ بھری اے، ایہہ گٹھاں والا بھو، کی پتہ اساں لیاؤنا ہووے۔ تے باقی مجھاں نوں پٹھے شٹھے پے گئے نیں، پٹھے وی لے آندے نیں، ریڑھی پچھاں کھلوائی اے، کیونکہ اگے بھو پیا، بھو جیہڑا اندر ڈگنا اے، سٹنا بھو تے فیر جیہڑا نا لیا کے تے ریڑھی بیک کرنی اے۔ تے باقی اج سی اپنا ولاگ بھو دا کہ بھو دی جیہڑا نا کڑ بھر کھڑی اج۔ تے باقی ہن جیہڑا نا ایس ولاگ دا ایتھے ہی میرا دل اے کرنے اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسو۔ باقی اللہ حافظ۔